آقا کریم دی بارگاہ وچ کھجور کلی نہیں آئی، ڈھٹھی ہوئی دیوار توں سارا یہودیاں دا خاندان قدماں وچ آیا ہے۔ تے عرض کردا ہے، سوہنیا، کلمہ پڑھا، اپنا غلام بنا۔ بھائی جان، کسے نوں کلمہ مرشد پڑھائے، کسے نوں کلمہ قاری تے حافظ پڑھائے۔ میرے نبی دے صحابہ او نے جنہاں نوں کلمہ نبی آپ پڑھائے۔ میرے پاک نبی فرماندے نے، پڑھیے لا الہ۔ شعر سنیے، شعر سنیے۔ جدوں مراں تے سوہنیا آ جاویں۔ یا کی پتہ ہے کتھے مر جانا ہے۔ کوئی گل دا پتہ تے ہے کوئی نہ۔ اک دعا تے منگ چھڈو بئی حضور سامنے ہون شالا۔ اے پھر مرن دا وی سواد آ جائے، سامنے حضور ہون۔ جدوں مراں تے سوہنیا آ جاویں، سوہنی صورت پاک وکھا جاویں۔ مینوں کلمہ یاد کرا جاویں، پڑھیے لا الہ۔ کیا بات ہے، میلاد دا مزہ آ گیا۔ پڑھیے لا الہ۔ وچ قبر دے دل گھبراوے گا، اوتھے کوئی نہ آن بچاوے گا، اوتھے کملی والا آوے گا، پڑھیے لا الا اللہ۔ ہو لا الہ۔ ڈونگھی قبر اندھیری غار ہوسی۔ بھائی صاحب، اپنی قبر نوں یاد کریا کرو، اپنی قبر نوں یاد کریا کرو۔ اساں ساریاں مرنا ہے، اسی قبر وچ جانا ہے، ساڈی قبر بننی ہے، ساڈی قبر بننی ہے۔ بننی ہے کہ نہیں بننی؟ دعا کرو شالا بن جائے، کیونکہ دنیا اتے کجھ ایسے لوگ وی نے جنہاں دی قبر وی بندی کوئی نہیں۔ تے جے بن جائے کسے نوں تے معلوم کوئی نہیں ہوندی کہ کتھے قبر ہے۔ بھائیا، اپنی قبر نوں یاد کیتا۔ اسی بھاجی پنڈی بھٹیاں توں موٹر وے چڑھیے تے پہلے شاہدرہ آوندا ہے، پھر اگے چبرجی آندی ہے، اگاں پھر داتا دربار آوندا ہے۔ سانوں پتہ لگ جاندا ہے بھئی اسی لاہور دے نیڑے، سٹیشن لگدے جاندے نے۔ بھئی شیخوپورہ لگ گیا، حرم مینار لگ گیا جی، کالا شاہ کاکو لگ گیا جی، نیڑے آ گئے۔ بھائی جدوں داڑھی دے وال کالے توں چٹے ہو جان، سمجھو سٹیشن لنگھ گئے۔ اک سٹیشن لنگھ گئے۔ جدوں اکھاں نوں عینک دی لوڑ پے جائے، سمجھو دوجا سٹیشن۔ بھاجی سننا ہے، جدوں دنداں وچ چھیراں آ جان نا، دند اپنیاں تھاواں چھڈن لگ پون، سمجھو تریجا سٹیشن وی لنگھ گیا۔ جدوں کمر جھکن لگ پوے، جدوں سر ہلن لگ پوے، وال چٹے ہوندے جان، تے بھائیا پھر سمجھ جاویا کر، ہن اس توں اگلا سٹیشن کیہڑا ہے؟ اس توں اگلا او ہے جتھے سائیاں گڈی کھلار کے آکھنا ہے، "بھاجی تھلے لہہ آؤ، تہاڈی مک گئی۔" بابا، اس ویلے دا انتظام کرو، انتظام کرو، اس ویلے دا انتظار وی کرو تے انتظام وی کرو۔ اسیں مرنا اے، اسیں قبراں چ جانا اے، ساڈے کولوں سائیاں سوال کرنے نیں جا کے جاندیاں۔ تہانوں کی لگدا اے؟ أيحسب الإنسان أن يترك سدى۔ تسیں سمجھدے او ساڈے توں کسے پچھنا نہیں جی، ایویں اسیں مر کے مٹی ہو جانا، ساڈی گل مک جانی؟ ایہہ گل جھوٹ اے۔ جس تہانوں آکھیا وی تسیں مٹی چ رل جانا تے تہاڈی گل مک گئی، مکی نہیں، مرن توں بعد تے گل شروع ہوئی۔ القبر روضة من رياض الجنة، یا قبر جنت دا باغ ہوندی اے یا دوزخ دا گڑھا ہوندی اے۔ تہاڈیاں گلاں توں پتہ لگنا اے کہ تسیں کیہڑی قبر بنائی اے۔ اپنے عمل اچھے کر لو۔ سیانا بندہ اوہ ہوندا اے جیہڑا آؤن والے ویلے دا انتظام کر لوے۔ بھاجی ڈونگھی قبر اے، اندھیری غار ہوسی، اوتھے کوئی نہ بیلی یار ہوسی۔ پڑھ کلمہ تے بیڑا پار ہوسی، پڑھیے لا الہ۔ الہ الا اللہ۔ وچ قبر دے دل گھبراوے گا۔ قبر دیاں چار دیواراں نیں، نہ دیوا اے نہ روشنی اے۔ گھر والے قبر اچ رکھ کے 9 من مٹی ڈال کے واپس آ جان گے۔ وچ قبر دے دل گھبراوے گا، اوتھے کوئی نہ آن بچاوے گا۔ پر اوتھے کملی والا آوے گا، پڑھیے لا الہ الا اللہ، ہو لا الہ۔ ایہہ فرمان نبی دیاں خبراں دا، ہونا کلمہ ساتھی قبراں دا۔ راہنا فرق نہیں زیراں زبراں دا، پڑھیے لا۔